شاہ جی سکار قبلہ شمار لے کے استاد دی بغیر میاں صاحب رحمت اللہ علیہ دا سخن سہ سہ جوڑ سنگت دے دتھے عورت وتھا پیاں قربان جاواں کھڑی دے بادشاہ دی عرف کھڑی جو کوئی بھی عطا ہویا آل نبی اولاد علی دے کرو تے میاں صاحب فرماندے نے میں صدقے جا کھڑی دے شہنشاہ دی آ فرماندے نے میرے کلام نو
مزاق نہ سمجھے ہو جنا مزاق سمجھا جا چلے ہو جو کہ جائز دنیا توانا ویدا ہو جو کہ چلتی چھتی تاڑی عمر نو پکڑ ہو جائے مال کے کائنات رو کیونکہ میاں صاحب بڑے لاڈ لے رہا کرو اللہ دیتا دا پاک محمد آلے محمد نے سکار فرما دے تھلگیاں والے اے پچھاڑ کر سڑے شاہ جی اشارہ کر رہے ہیں کہ او ہوئی سخن پھر رپیٹ کرو سائیں جی سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے اوڑک وتھا پئی آ پتہ نہیں کتنا کو پیارا شاہ جی نو اے سخن سی ڈی دے جس کئی بار رپیٹ کر کے سن دے نے تے سرکار کھڑی لکھ دے نے ہاں سہ سہ جوڑ اے سنگت دے ٹر گئے نے دل ہدار دلان ٹر گئے نے دل دار دلان ٹر گئے نے دل دار دلان وطنو چوک مارا ٹر گئے نے دل دار دلان وطنو چوک مارا اجڑی بستی
ستکار بابا جی غریب نواز تواڈے میرے میاں محمد صاحب کھڑی شریف والے مرد کامل او جڑے سن جوان سن تے جڑیاں دی گل جتھے ہوئے اوتھے جڑے حاضر ہو میرے میرا یہ عشق ہے جنہاں دی گل ہو رہی ہے او لازمی ایتھے موجود رہے بابا جی دا ایک مریض سی بڑا امپورٹنٹ جا آخدا سرکار میاں صاحب میری شادی ہے تو صاحب پرسوں آنا ہے تو بابا جی فرما رہے ہیں فرمایا وے گل اے وے اسی درویش لوگ آ سانوں شادیاں وردیاں نہ لگے آدا نہیں رو پیا پیری گر گیا آدھا حضور بابا جی غریب نواز تسا لازمی آنا ہے صاحب دا بڑا امپورٹنٹ جا مریض سی خاندانی پرزا سی رو پیا ہاں فرماند نے اچھا رو نا آواں گیا سی جس وی وہ ٹائم آیا میاں صاحب گئے تو اپنی شادی کے چکر چ لگا رہا میاں صاحب کا چیتا بھول گیا جس وی ڈیگر ٹلی یاد آیا میں اپنے پیرو مرشد نو سدیا سی بابا جی غریب نواز میاں محمد صاحب نو میں اپنے شادی کے خوشی کے چکر چ لگا رہا جس سے اس کمرے چ گیا تو بابا جی غریب نواز بیٹھے سرکار نو آندا ہے بابا جی مینوں معاف کر دو پر کوئی غلطی ہوگی دنیا دار سا سمجھ نہیں لگی سرکار ہوا تو تیرا قصور نہیں جمدے جنوں عادت ہوئے وہی نہیں جاتی تیرا قصور نہیں تو تھے آپ نے سفر لکھا ہے لوس شریف والے ہو اس سفر نال غور کرنی ہے پلے بننے سفر نو انشاءاللہ بسترے تے لمیا پیا بھی تو یاد آئے گا واقعی کھڑی دے شہنشاہ نے گل دیکھی تو تھے آپ فرما دے رہے ਪੱਕਦਾ